کیہڑی آ بھین ویاہی ہوئی اے افغانستان والے پاسے کہ اودھروں نکلدے ای نئیں پئے۔ اک تاں آپریشن سندور کر کے واہوا ای چھترول انڈیا دی ہو چکی اے اور ایہہ ہور اپنی ٹھکائی کرنا چاہ رہیا اے۔ آہ تہاڈا جیہڑا کلبھوشن یادو پھڑیا ہویا اے، اوہ تاں پوری دنیا نوں پتہ اے بلوچستان چ کی ہو رہیا اے، فتنہ الخوارج کی کردے پئے، افغانستان دی سرزمین دے اتے دہشت گرد تنظیماں نوں فنڈنگ کون کردا اے؟ بھارت کردا اے۔ انڈین آرمی دے بہت سارے لوک بڑے وثوق نال تسلیم کردے نیں کہ ہاں جی بھائی، پاکستانیاں نے ٹھوکیا بڑا سانوں۔ امن دی راہ تے چلنا یا امن دی راہ لبھنا، ایہہ کوئی سوکھا کم نئیں ہیگا۔ افغانستان نے اوہ بھارت دیاں انگلاں تے نچدا پھردا اے۔ بابا جی، اسی امن چاہندے آں، لیکن اگر ساڈی سرزمین دہشت گردی واسطے استعمال ہوئے گی تے برداشت نئیں کراں گے۔ ایہہ ساریاں دہشت گرد کارروائیاں افغانستان دی سرزمین دے اتے پلان ہو رہیاں نیں تے اوتھوں ای لانچ ہو رہیاں نیں۔ اور ایہی وجہ اے کہ پاکستان نے دوحہ تے استنبول ورگے مذاکراتی فورمز دے اتے بھرپور شرکت کیتی۔ افغان وفد نے کئی موقعیاں دے اتے پاکستان دے خدشات نوں وی تسلیم کیتا۔ پاکستان نے ہر ممکن طریقے دے نال افغان حکومت تے طالبان نوں سمجھان دی بتھیری کوشش کیتی، لیکن جدوں دماغ دے وچ گوبر بھریا ہووے نا، تے اودوں سمجھ نئیں آندی۔ تے جدوں گاؤ موتر پین والیاں دے نال بہن لگ پیندے آ نا، تے فیر جیہڑی ماڑی موٹی عقل وی ہیگی اے نا، اوہ وی دماغ دیاں رگاں چوں نکل جاندی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج میں ویڈیو دے آغاز چ اک چیز کہہ دیواں کہ صحافت تھوڑی دیر واسطے میں سائیڈ تے کر کے اج کرنی اے کراریاں کراریاں گلاں، لیکن فیر وی زبان دا جیہڑا نا اوہ لحاظ رکھ کے ای میں بولاں گی، کیونکہ ایہہ جواب دینا بڑا ضروری اے۔ مینوں لگدا اے کہ انڈیا کولے یا بھارت کولے ہیش ٹیگ ہور کوئی کم نئیں ہیگا، جو حساب کتاب بندا اے سارا پاکستان ول، سارا دھیان پاکستان ول اے۔ ہن تاں خاص کر کے سجرا سجرا حساب کتاب چل رہیا اے افغانستان والے پاسے۔ پتہ نئیں کیہڑا ایسا رشتہ داری چلدی پئی اے اودھرلے پاسے یا کیہڑی آپدی ایسی بھین ویاہی ہوئی اے افغانستان والے پاسے کہ اودھروں نکلدے ای نئیں پئے۔ بہرحال، ولاگ شروع کردے آں اج دا۔ جناب، صورتحال جیہڑی خطے وچ چل رہی اے، تہانوں ساریاں نوں پتہ ای اے کہ کی چلدا پیا اے۔ پاکستان نوں کمزور کرن دیاں بتھیریاں کوششاں چلدیاں نیں آسیوں پاسیوں کر کے، لیکن پاکستان کمزور نئیں ہوندا۔ اک ایسے معاملے دے اتے ای جو کہ نہ صرف پاکستان اور افغانستان دے جیہڑے معاملات نیں، جیہڑے اج کل بڑے سرگرم نیں، اوہناں دے اتے گل بات ہوئے گی، بلکہ ایہہ جیہڑے معاملات چل رہے نیں، بلکہ پورے خطے نوں اپنی لپیٹ چ لے سکدے آ اور پورے خطے دا جیہڑا امن اے، اوہنوں برباد کر سکدے آ اور انتہائی بری طرح متاثر کر سکدے آ۔ پاکستان تے افغانستان دے درمیان جیہڑے مذاکرات نیں، اوہ اک واری فیر جاری نیں۔ لیکن مذاکرات دے نال نال اک ہور بڑی اہم چیز اے، جیہڑے بیانات اور رویے دیکھن نوں آندے پئے آ، اوہناں دے اتے وی گل بات کرنی چاہیدی اے، کیونکہ مذاکرات اور بیانات جیہڑے نیں، اوہ ایداں دے سامنے آندے پئے آ جو بظاہر تاں ایہہ لگدے آ کہ جی کوئی امن دی راہ بنے گی، لیکن اینی وی آسان نئیں ہیگی۔ امن دی راہ تے چلنا یا امن دی راہ لبھنا، ایہہ کوئی سوکھا کم نئیں ہیگا۔ خاص کر کے آہ جیہڑا ساڈا سجرا نئیں، ایہہ تاں ساڈا ازلاں دا جیہڑا شریک بیٹھا اے نا پچھے بھارت، ایہہ کوئی نہ کوئی موقع دیکھ کے کوئی مخصوص بیانیہ تاں ایہنے کڈھ کے میدان دے وچ ٹھوکنا ہوندا اے بئی ایہہ لے چک، میں آ گیا، بئی میں صورتحال نوں مزید پیچیدہ کر دیواں، میرا کسے پاسے میرا دند اڑ جاوے سہی اک واری۔ ویسے تاں میری دال گلدی نئیں پئی تے میں ایدھرلے پاسے اپنی دال گلا لواں۔ پاکستان دے تے افغانستان دے جیہڑے مذاکرات ہوندے پئے آ، اوہ اک پیج تے تاں کر کے وی نئیں آ رہے، کیونکہ طالبان اور خاص کر کے جیہڑا افغانستان نے، اوہ بھارت دیاں انگلاں تے نچدا پھردا اے۔ اور ایتھے اک میں گل ہور واضح کر دیواں کہ پاکستان دا موقف ہمیشہ طور تے چٹا، نکور تے واضح اے۔ بابا جی، اسی امن چاہندے آں، لیکن اگر ساڈی سرزمین دہشت گردی واسطے استعمال ہوئے گی تے برداشت نئیں کراں گے۔ پاکستان نے 20 واری عالمی سطح دے اتے اس بارے چ گل بات کیتی اے اور اس چیز دی نشاندہی کیتی اے کہ پچھلیاں کنیاں برساں توں ملک دے وچ جیہڑی ہون والی دہشت گردی اے، اوہدے وچ کارروائیاں کتھوں ہوندیاں پئیاں نیں، ایہہ ساریاں نوں پتہ اے۔ ہن تاں خیر اس چیز دے ثبوت وی آ گئے نیں کہ ساریاں دہشت گرد کارروائیاں افغانستان دی سرزمین دے اتے پلان ہو رہیاں نیں تے اوتھوں ای لانچ ہو رہیاں نیں۔ اور ایہی وجہ اے کہ پاکستان نے دوحہ تے استنبول ورگے مذاکراتی فورمز دے اتے بھرپور جیہڑا نا اوہ شرکت کیتی۔ ہمیشہ ایہہ چیز ہوندی اے کہ تاکہ گل بات دے ذریعے اگر کوئی راہ نکلدا اے تے اوہ راہ کڈھ لیا جاوے، کیونکہ اوہ راہ ہمیشہ فیر لانگ ٹرم پلاننگ چ چلدا اے۔ لیکن فیر اوہی گل اے، حقیقت کچھ ہور اے۔ حقیقت جناب والا ایتھے ایہہ اے کہ مذاکرات دے باوجود ہجے تک افغانستان دی طرفوں عملی اقدامات جیہڑے نیں اوہ سامنے نئیں آ رہے۔ افغانستان آپ بڑا کنفیوز ہویا پیا بئی اسی کریے کی، ایدھرلے پاسے جائیے یا اودھرلے پاسے جائیے؟ ایدھرلے پاسے آنے آں تے ایہہ کٹدے نیں، اودھر جانے آں تے اوہ کٹدے نیں۔ سو لہٰذا پاکستان دے جیہڑے تحفظات نیں، اوہ اجے تک ختم نہیں ہو سکی۔ جناب، افغان وفد نے کئی موقعیاں دے اتے پاکستان دے خدشات نوں وی تسلیم کیتا، لیکن جدوں گل بات ضمانتاں تے ٹھوس گل بات تے آ جاندی ہے، فیر جناب اوہ محتاط ہو جاندے۔ شاید ایہہ وجہ ہے کہ کابل دے وچ کوئی اندرونی تضادات چلدے پئے نیں کہ مختلف گروہ، مختلف اثر و رسوخ رکھن والے حلقے تے اک غیر مستحکم سیاسی فضا جیہڑی ہیگی ہے، اوہ کسے اک فورم تے، اک پیج تے آ نہیں پا رہی۔ بہرحال، اس پس منظر دے اتے ساڈے وزیر دفاع خواجہ آصف نے حالیہ بیان جیہڑا دتا ہے، اوہ بڑا قابل غور ہے۔ اوہناں نے دو ٹوک الفاظ چ آکھیا ہے کہ اسلام آباد آن دیاں جو گلاں ایہہ طالبان کردے پھردے نیں نا، ایہہ کدی وی پوریاں نہیں ہو سکدیاں۔ فکر نہ کر تے ذکر نہ کر، ایہناں طالبان دا جیہڑا منہ ہے نا، ایہہ بھارت ول ہی ہوئے گا۔ اوہناں دا ایہہ کہنا ہے کہ پاکستان نے ہر ممکن طریقے دے نال جیہڑا نا افغان حکومت تے طالبان نوں سمجھان دی بتھیری کوشش کیتی، لیکن جدوں دماغ دے وچ گوبر بھریا ہووے نا، تے اودوں سمجھ نہیں آندی۔ تے جدوں گاؤ موتر پین والیاں دے نال بہن لگ پیندے آ نا، تے فیر جیہڑی ماڑی موٹی عقل وی ہیگی ہے نا، اوہ وی دماغ دیاں رگاں چوں نکل جاندی ہے۔ سرحد دے اس پار کی ہو رہیا اور اس پار کی ہو رہیا، ایہدے تے خیر پاکستان تاں خاموش بہن والا بالکل نہیں ہیگا۔ ساڈے کولے مکمل طور تے اختیارات موجود نیں اور اسیں اپنے اختیارات دا جائز استعمال کردے ہاں۔ خواجہ آصف نے اس بیان نال واضح کیتا ہے کہ پاکستان ہن صرف وعدیاں تے نہیں چلدا، بلکہ عملی اقدامات دے اتے وی چلدا ہے۔ بہرحال، ایہہ چوندی چوندی جیہڑی خبر سی، میں تہانوں دینی سی، اور اوہدا خاص کر کے ایہہ جواب جیہڑا نا، اوہ انڈین میڈیا واسطے بہت زیادہ ہے۔ اک تاں آپریشن سندور کر کے واہوا ہی چھترول جیہڑی ہے نا، اوہ انڈیا دی ہو چکی ہے اور ایہہ ہور اپنی ٹھکائی کرنا چاہ رہیا ہے۔ اوہ دوجی آلی، اوہ تسیں سمجھ جانی ہے کہ کیہڑی۔ بہرحال، ایہہ جیہڑی چیز اج کل پاکستان دے بارے چ بڑی چل رہی ہے، خاص کر کے انڈین میڈیا دے اتے، کہ پاکستان جیہڑا نا اوہ دہشت گرد کارروائیاں دے وچ ملوث رہندا ہے۔ کل جناب میجر گورو آریہ نے اپنی ویڈیو دے اتے باہواں ٹنگ کے تے بڑی للکار کے آکھیا سی کہ اسیں ISI نوں پٹھان کوٹ ایئر بیس تے بلا کے آکھیا کہ جی ایہہ ویکھو اجمل قصاب، ایہہ ثبوت ساڈے کولے موجود نیں۔ ISI کو انوائٹ کرا پٹھان کوٹ ایئر بیس پہ، آپ کے بندوں نے اٹیک کرا، ہم نے تو کچھ کرا، آؤ دیکھ لو خود۔ لیکن میں دسدی آں، رکو ذرا، صبر کرو۔ آہ تہاڈا جیہڑا کی ناں لیندے نیں کلبھوشن یادو پھڑیا ہویا ہے، اوہ تاں پوری دنیا نوں پتہ ہے۔ پوری دنیا جاندی ہے کہ دہشت گرد کارروائیاں دے وچ اور اس طرح دے اقدامات دے وچ کون ملوث ہے، کون کردا ہے ایداں دے اقدامات، کون پھیلاندا ہے انتشار۔ بلوچستان چ کی ہو رہیا ہے، فتنہ الخوارج کی کردے پئے نیں، افغانستان دی سرزمین دے اتے دہشت گرد تنظیماں نوں فنڈنگ کون کردا ہے؟ بھارت کردا ہے۔ اس توں زیادہ توئے توئے تہاڈی کی ہو سکدی ہے کہ انڈین آرمی دے بہت سارے لوگ اس چیز نوں بڑے وثوق نال تسلیم کردے نیں کہ ہاں جی بھائی، ٹھوکیا بڑا اوہناں نے، پاکستانیاں نے ٹھوکیا بڑا سانوں۔ ہجے تک درداں مکیاں نہیں ہیگیاں اوہدیاں۔ لیکن میں ایتھے اک چیز کو، میں پہلے ہی کہیا سی کہ صحافی طور تے میں ایہہ وی لاگ ریکارڈ نہیں کرنی، کیونکہ خاص کر کے تہانوں پتہ ہے کہ انسان نال گل کرن واسطے انسان ورگی زبان استعمال کرنی پیندی ہے، تے جو اگلا بندہ انسان ہے ہی نہیں، تے فیر اوہدے ورگا بن کے اوہنوں جواب دینا پیندا ہے۔ پاکستان اور افغانستان دوناں ملکاں دے وچ امن بہت ضروری ہے۔ میں تاں کہنی آں کہ دیکھو، بھارت دے نال وی امن ہونا چاہیدا ہے، اوہ وی بہت ضروری ہے، لیکن اوہ چاہندا نہیں ہیگا کہ امن ہووے۔ جیہڑا ہنے ہنے افغانستان نکلیا طالبان دی قید دے وچوں، اوہنوں چاہیدا کہ ذرا ہوش دے ناخن لوے، اپنے دماغ دیاں کھڑکیاں کھولے اور جو حقیقت ہے اوہنوں تسلیم کرے۔ تہاڈے نال ملاقات ہوئی گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔